السلام علیکم۔ ساڈے اج دے پروگرام دے وچ آرٹسٹ، ڈرامہ نگار، لکھاری، پروفیسر تے بہت ساریاں خوبیاں دی مالک سرائیکی وسیب دی مسرت کلانچوی جی اج ساڈے نال موجود نیں۔ السلام علیکم مسرت۔ وعلیکم السلام۔ جی آیاں نوں، تسیں ساڈے اس پروگرام دے وچ آئے، سانوں ٹائم دتا تے اج اسیں تہاڈے نال تہاڈی بہت ساریاں لکھتاں دے حوالے دے نال تہاڈی کامیابی دا سفر، تہاڈی لکھتاں دا سفر اسیں شیئر کراں گے اور تسیں سانجھا کرو گے ساڈے نال اپنے سارے سفر۔ تسیں مینوں اج سب توں پہلے ایہہ دسو کہ تہاڈا بچپن کتھے گزریا؟ میرا تعلق بہاولپور نال اے تے میرا زیادہ جیہڑا عرصہ اے، بچپن وی تے بعد وچ وی زیادہ عرصہ میرا بہاولپور وچ گزریا اے۔ میرے والد پروفیسر دلشاد کلانچوی صاحب بہت وڈے رائٹر سن۔ اوہناں دے تقریباً 80 دے قریب کتاباں چھپیاں نیں تے اوہناں نوں کئی صدارتی ایوارڈ وی مل چکے نیں۔ تے مینوں خوشی اے، مینوں بڑا فخر محسوس ہوندا اے کہ میں اوہناں دی گائیڈنس دی وجہ توں، اوہناں دی حوصلہ افزائی دی وجہ توں اس مقام تے پہنچی ہاں۔ تسیں مینوں ایہہ دسو کہ تسیں اپنا تعلیمی سفر تے اپنا لکھت دا سفر کدوں شروع کیتا؟ بہاولپور ہی میں اپنے سکول وچ میرے جے ایڈمیشن ہویا سی، تے لیکن ایہہ ہے کہ میں، تسیں ادبی سفر دی گل کر رہے ہو، تے اوہ ایہہ ہے کہ میں پنجویں جماعت توں ہی لکھنا شروع کیتا سی۔ ماشاءاللہ۔ میں تہانوں اک گل دساں کہ میری امی، مطلب مینوں اس چیز دا بڑا خوشی ہوندی ہے تے میں اج دے ماواں نوں وی کہنی آں کہ تسیں وی اس طرح کرو کہ رات نوں سون ویلے میری امی مینوں کہانی سنایا کردی سی تے جدوں اوہناں دی کہانی ختم ہو جاندی سی تے میں اوہدے بارے چ سوچدی ساں کہ امی نے جیہڑی مینوں کہانی سنائی سی، اوہدے وچ اک راجا وی سی، اک رانی وی سی، اک شہزادہ وی سی، شہزادی وی سی۔ اوہدے علاوہ اوہدے وچ اک لکڑہارا وی سی، اک بڈھی مائی وی سی پھلے ویچن والی۔ تے اوہناں دا اینڈ نہیں دسیا امی نے۔ بعد راجا رانی دا تے اینڈ this دتا، اوہناں دا اینڈ نہیں دسیا، اوہناں دا کی بنیا۔ تے اس طرح نال میں فیر، مینوں کہانی سوچن دی عادت جیہڑی ہے اپنی امی توں کہانیاں سن کے ہوئی۔ تے میں سب توں پہلے پنجویں جماعت وچ کہانی لکھی سی، اوہ امی توں ہی سنی ہوئی کہانی سی، لوک کہانی سی۔ تے اوہنوں میں لکھیا تے ابا جی نوں دسے بغیر میں بچیاں دے صفحے تے بھیج دتا، کسے اخبار دے صفحے تے بھیج دتا سی تے اوہ میری کہانی چھپ گئی۔ تے اوہدے بعد میرے ابا جی نے میری بڑی حوصلہ افزائی کیتی۔ اوہناں نے کہیا کہ تینوں کہانیاں لکھنیاں چاہیدیاں نیں۔ تے اس طرح میرا کہانی دا سفر شروع ہویا۔ تے جدوں میں 10ویں جماعت وچ پڑھدی ساں تے میرے، کیونکہ میں تہانوں دسیا میرے والد صاحب پروفیسر سن، پرنسپل سن، تے لائبریری توں کتاباں آندیاں سن یا ابا جی بازار توں وی لے کے آندے سن تے اوہ وڈے وڈے رائٹرز دے کتاباں ہوندیاں سن۔ ویسے بچیاں دے وی کتاباں سن، بچیاں دے رسالے وی آندے سن، لیکن وڈیاں دے کتاباں جیہڑا میں چھیویں ستویں توں وڈیاں دے افسانے پڑھنے شروع کر دتے سن۔ تے میرے ابا جی نے مینوں کدی نہیں ایہہ روکیا کہ بھئی بیٹا، تیری تے عمر نہیں ہے کہ توں عصمت چغتائی نوں بیٹھ کے پڑھ یا سعادت حسن منٹو نوں بیٹھ کے پڑھ۔ اوہناں نے کدے مینوں منع نہیں کیتا۔ تے اوہی وجہ ہے کہ مینوں میچورٹی جیہڑی ہے میرے، میں جلدی حاصل ہو گئی میچورٹی۔ تے میں میٹرک وچ پہلا افسانہ لکھیا۔ اوہدے بعد میں ہور وی اردو وچ افسانے لکھ رہی ساں جیہڑے مختلف رسالیاں وچ چھپ رہے سن۔ تے جدوں میں کالج وچ آئی تے میرے والد صاحب نے کہیا کہ بیٹا، میں سرائیکی وچ لکھ رہی ہاں، سرائیکی دے اخبار رسالے چھپدے نیں تے تیرا سرائیکی تے حق ہے۔ اردو وچ تے بہت لوک لکھ رہے نیں، سانوں اپنی زبان دی خدمت کرنی چاہیدی ہے۔ واہ۔ اوہدے بعد میں سرائیکی افسانے لکھنے شروع کر دتے۔ واہ واہ، بہت اچھا، بہت اچھا لگا سن کے تہاڈے والد صاحب نے جس طرح گل کیتی۔ مسرت جی، تسیں ساڈے نال سرائیکی چ وی گل کر سکدے ہو۔ جی، میرے کوں بہت خوشی تھیسی اگر میں اپنی ماں بولی وچ گل کریساں۔ کیا بات ہے، بہت مٹھی زبان ہے۔ ہر زبان بہت مٹھی ہوندی ہے جیہڑی ماں بولی دی ہوندی ہے۔ بالکل۔ تے تسیں اپنا ادبی سفر جیہڑا ہے اوہ ساڈے نال سانجھا کر رہے سو۔ میں تہاکوں دسیندی پئی ہاں نا کہ میں کالج وچ افسانے لکھن شروع کر دتے ہن سرائیکی دے وچ۔ تے میری جیہڑی سرائیکی دی کتاب ہے، ایہہ سرائیکی وچ افسانیاں دی سب کولوں پہلی کتاب ہے۔ ایہہ میری ہوں ویلے چھپی ہے جیہڑے ویلے میں کالج وچ پڑھدی ہاں۔ تے میرے کوں ایہہ چیز دا اعزاز حاصل ہے کہ میری پہلی کتاب ہے افسانیاں دی سرائیکی وچ۔ اچی دھرتی۔ جی، ایندے وچ زیادہ تر کیونکہ میں ٹین ایج وچ ہم تے میرا زیادہ تر تعلق گھر نال ہئی تے ایندی وجہ کوں ایندے وچ زیادہ تر جیہڑے میرے افسانے نیں نا، گھریلو موضوعات دے نیں، یعنی کہ جیہڑے وسیب دی طرفوں ساڈی عورت ساہندی پئی ہے یا وسیب دی طرفوں جیہڑے مسائل دا یا محرومیاں دا شکار ہے، میرے زیادہ تر ایہہ افسانے اوندے تے بیس کریندے نیں۔ اوندے بعد جیہڑے ویلے میں بی اے وچ ہم، ایندے فورتھ ایئر وچ ہم تے اتھاں ریڈیو پاکستان بہاولپور دا آغاز تھی گیا۔ واہ۔ تے میرے والد صاحب نے میرے کوں ایہہ چیز دی اجازت دتی کہ میں اتھاں پروگرام دی کمپیئرنگ وی کر سکدی ہاں، ایز رائٹر وی بن سکدی ہاں، ڈرامے وی لکھ سکدی ہاں۔ تے انہاں دی اجازت نال تے انہاں دی حوصلہ افزائی نال میں ریڈیو تے گئی۔ اتھاں ونج تے جیویں میں ڈھیر سارے لوکاں نال ملی، رائٹرز آندے ہن، انہاں دے اساں انٹرویوز کریندے ہاسے، یا ایندے علاوہ دوجے لوک وی آندے ہن کوئی گفتگو کرن واسطے، انہاں نال وی میری ملاقات ہوندی ہے، یعنی کہ وڈے وڈے لوکاں نال میرے کوں ملن دا موقع ملیا۔ تے یا میرا ایہہ ہے کہ ہن میرا ذرا وژن براڈ تھی گیا۔ تے میری جیہڑی اگلی کتاب افسانیاں دی آئی ہے، ایندا ناں ہے ڈکھن کناں دیاں والیاں۔ اوندے وچ میرے موضوعات جیہڑے ہن، اوہ گھر کنوں نکل تے اوہ وسیب دے اتے پھیل گئے۔ تے جی ایہہ ڈکھن کناں دیاں والیاں میری افسانیاں دی ڈوجھی کتاب ہے۔ تے ایندے وچ میں زیادہ تر میرے علامتی افسانے وی ہن، یا اساں ایہہ آکھ سکدے ہاں کہ ساڈے عالمی سطح دے جیہڑے مسائل ہن یا ملکی سطح دے جیہڑے مسائل ہن، میں ایں کتاب وچ اوکوں وی فوکس کیتے۔ تے ایں دوران میری ایہہ کتاب وی آئی، وڈیاں دا آدر، جیندے وچ ہک طویل کہانی ہے۔ ایہہ پنجابی ادبی بورڈ نے چھاپی ہے، ایندے وچ میری طویل کہانی ہے۔ تے ایں طرح نال میرا ادبی سفر جیہڑا ہے اگوں چلدا رہیا۔ تے اوندے بعد میں ڈرامے والے پاسے آ گئی۔ ریڈیو واسطے میں کافی سارے ڈرامے لکھے ہن۔ ہاں، تسی ٹی وی واسطے وی بڑے اچھے اچھے ڈرامے لکھے۔ جی، ٹی وی واسطے جیہڑے میرے ڈرامے ہن، میری شادی، خوش قسمتی نال میری شادی جیہڑی ہے اوہ ہک صحافی نال تھئی، اسلم ملک صاحب نال۔ انہاں دے نال میں لاہور آ گئی ہاں۔ اج کنوں 30 سال پہلے دی گال ہے۔ تے اتھاں آ تے اپنے جتنے کہ نال میں خوش قسمت ہاں کہ میری والدہ نے یا میرے والد نے میکوں سپورٹ کیتا، اگوں ودھن دا رستہ دکھایا۔ ایں طریقے نال میکوں ہسبینڈ we اوہ ملے جنہاں نے میری، مطلب، میکوں سپورٹ کیتا یا انہاں نے میکوں حوصلہ افزائی کیتی کہ میں ٹی وی واسطے وی لکھ سکدی ہاں۔ تے انہاں دی گائیڈنس تے یا انہاں دی سپورٹ دے نال میں ٹی وی واسطے وی لکھن شروع کیتا۔ تے سب کوں میکوں ہک بڑا آنر حاصل ہئی کہ میرا جیہڑا ہک پلے تاں میرا ہک چل چکیا ہئی، چھوٹا پلے جیہڑا 25 منٹ دا ہئی، لیکن اوندے بعد ایہہ ہک بڑا مشکل کم ہوندا ہئی کہ لانگ پلے، جیکوں اساں بہوں وڈے وڈے رائٹرز کول لکھویندے ہن، پی ٹی وی دے پروڈیوسرز منو بھائی ہوندے ہن یا وقت اشفاق احمد ہوندے ہن، بانو قدسیہ ہوندے ہن، ہوں لیول they لوگ جیہڑے ہن اوہ لکھدے ہوندے ہن لانگ پلے۔ لیکن میری خوش قسمتی ہئی یا اللہ تعالیٰ نے میکوں موقع دیونا ہئی کہ میکوں ملے سکرپٹ ایڈیٹر ظہور بھائی نے آکھیا کہ وڈے رائٹر جیہڑے ہن اوہ ملک نوں باہر گئے ہوئے ہن، انہاں دا سکرپٹ آونا ہئی۔ ہن ٹائم ساڈے کول جیہڑا نا 3-4 ڈینہہ دا رہ گئے تے میکوں سمجھ نہیں آندی پئی۔ اگر توں ہک اچھا سکرپٹ لکھ سکدی ہیں تے تھی سکدے اساں تیرا سکرپٹ چلا دیوں۔ تے ہوں ویلے میں کالج وچ پڑھیندی ہاں تے میں کالج کوں 3 ڈینہہ دی چھٹی کیتی، ڈینہہ رات بہہ تے میں لانگ پلے لکھیا۔ تے اوہ لانگ پلے جیہڑا ہے میں ونج تے انہاں کوں، ظہور بھائی کوں دتا۔ انہاں نے، نصرت ٹھاکر نے پروڈیوس کرنا ہئی۔ نصرت ٹھاکر کوں آکھیا جی اوہ نویں رائٹر جیہڑی آئی ہے جیندے ہک ڈو چھوٹے پلے چل چکے ہن، میں اوندے کول لانگ پلے لکھوائے۔ تے انہاں نے سن تے آکھیا کہ میں نویں رائٹر دا لانگ پلے نہیں چلاونا، I am very sorry۔ ظہور بھائی نے آکھیا بھئی تساں جیہڑا ہے نا میرے کول سکرپٹ گھن ونجو، اوندے بعد فیصلہ کرے۔ تے انہاں دے کمرے چ انہاں نے سکرپٹ بھیج دتا، جیہڑے اوندا ناں جیہڑا ہے لانگ پلے دا 1 منٹ ہئی۔ منشیات دے حوالے دے نال اوندا موضوع جیہڑا ہئی اوہ ایہہ ہئی کہ نوجوان کیویں منشیات وچ پھس ویندے۔ جیہڑے ویلے انہاں نے سکرپٹ پڑھ گھدا، اٹھی تے خود ساڈے کول آئے تے انہاں نے آکھیا کہ میکوں بہوں اچھا لگیا کہ ہک نویں رائٹر نے اتنا میچور سکرپٹ لکھے۔ تے انہاں نے ول اوہ لانگ پلے ریکارڈ کیتا جیہڑا بڑا ہٹ تھیا۔ بعد وچ اوندے بعد ول میرا ایہہ رستہ کھل گیا، میکوں جیہڑے ہن ٹی وی واسطے پلے لکھن واسطے مختلف پروڈیوسر آہدے رہ گئے تے میں ٹی وی دے کافی پلے لکھن۔ تقریباً ہک درجن میں ڈرامہ سیریل لکھ چکی ہاں تے ریڈیو یا ٹی وی دوویں دے جیہڑے ہن سنگل پلیز تقریباً 100 دے قریب ہوسن۔ یعنی ڈرامیاں دا سلسلہ جیہڑا ہے تہاڈا نال نال چلدا رہیا۔ ایہہ میری کتاب جیہڑی ہے ٹی وی تے ریڈیو تے ڈرامیاں دے اتے ہے، سانجھ سباہیں۔ سانجھ سباہیں۔ ایندے وچ میرے ریڈیو تے ٹی وی دے ڈرامے چھپے ہن۔ ٹھیک ہے۔ ساڈے بہت سوہنے سرائیکی وسیب دی مٹھی زبان مسرت کلانچوی جی دے نال اسیں گفتگو کردے رہاں گے تے اک چھوٹی جیہی بریک لینے آں۔